اللہ پاک نے جدوں خود اپنے محبوب علیہ السلام دی اس سیر نو ذکر فرمایا ہے تے اللہ نے خود ہی آکھیا سبحان اللذی. یہ لفظ اللہ نے ذکر کر کے دسے ہے کہ میرے محبوب دی سیر تے معراج دی سیر تے اگر کسے نو سمجھ نہ آوے کہ رات دے تھوڑے جے حصے وچ کیویں سارا واقعہ ہویا، جنت دوزخ دے مشاہدے ہو گئے، اللہ نال گلاں ہو گئیاں، پر ایک لمحے وچ اللہ نے سبحان لفظ ذکر کر کے دسیا ہے پاک او ذات جڑی اپنے محبوب نو آپ لے گئی. یہ اصل جدو نازل ہوئی سی نا آیت کریمہ، یہ دا شان نزول ہے. نبی پاک علیہ السلام نے رات معراج کیتی، سویرے حضور نے اعلان کیتا کہ میں یہ سارا منظر ویکھ کے آیا. تو دیگر جڑے کفار سن انہاں آکھیا اے اسی مندے ہی نہیں، ہو ہی نہیں سکدا. یہ قدرت دی اتنی کو پیار دی ونڈ ہے. رب دی توحید تے جدوں کسے انگلی اٹھائی، اللہ اپنے محبوب کو اکھوایا کل ہو اللہ احد، سونیاں تو دس کے اللہ ایک ہے. یہ ان دا پیار ہے اپنے محبوب نے. جدوں اللہ دی توحید تے کسے اعتراض کیتا، انگلی اٹھائی تے اللہ اپنے محبوب دی زبانوں اکھوایا میرے تے حرف آیا ہے تو اعلان کر. تے جدوں سونے دی عزت ناموس دی گل ہوندی ہے پھر اللہ فرماندا سونیا تو آپ نہیں بولنا، میں آپے اعلان کر کے دسنا. میرے کولوں خدا نہ خواستہ کوئی جرم ہو جائے نا تو میرا کوئی استاد، میرا کوئی قابل احترام، کوئی شیخ، کوئی مرشد یا کوئی نیک بندہ، کوئی بھی بندہ اگر میری گواہی دے چھڑے نا تے بندے آندے نے نہیں بھئی ٹھیک ہے بھئی اسی مان لیا. ایو معجزہ معراج ہے جدی گواہی پوری کائنات دا مالک آپ پیا دیندا ہے. بندے اعتراض کیتا ہے کہ اسی تواڈے اس معجزے نو نہیں مندے، ہو ہی نہیں سکدا، رات دے تھوڑے جے حصے وچ تسی اتنا کچھ کر کے تے ویکھ کے بھی آ جاؤ. اللہ نے قرآن نازل کر کے دسیا ہے جان والے نو نہ ویکھو، لے جان والے نو ویکھو، او لے جا سکدا ہے یا نہیں لے جا سکدا. تے نبی پاک نے تے دعویٰ کیتا ہی نہیں کہ میں گیا، اے تے آکھیا ہی نہیں نا کہ میں گیا. جدوں بھی آکھیا کہ میرا رب مینوں لے گیا. تے جدوں رب لے کے جان والا ہوئے ان دے وچ کوئی اعتراض دی کوئی گنجائش رہندی نہیں. میں نے ایک مسئلہ دسو، ساڈا اہل سنت و جماعت احناف جڑے اسی حنفی ہیں، امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے مقلد ہیں، آپ دے نزدیک مسئلہ ہے جڑا بندہ اپنے علاقے نو چھڑے دوسرے علاقے وال رخ کرے، سفر کرے تے غالباً 93 کلومیٹر بندہ سفر کرے. کنا 93 کلومیٹر بندہ ایک سائیڈ دا سفر کرے اپنے علاقے تو کسی دوسرے علاقے وچ جائے، وہ بندہ شرعی طور تے مسافر ہے. او دے احکام بدل جان گے. او دی نماز جدو کلیاں پڑھے گا 4 رکعتاں والی فرض نماز نو 2 رکعتاں کر کے پڑھے گا کیونکہ وہ مسافر ہے. او دے احکام علیحدہ نے. پوری ایمانداری نال دسیا جائے اسی صرف 93 کلومیٹر اپنے علاقے تو باہر جائیے تے اسی مسافر ہاں. وجہ اے وی جتھے جا رہے ہیں ساڈا علاقہ اپنا نہیں، دیس اپنا نہیں، وطن اپنا نہیں. اسی 93 کلومیٹر سفر کریے تے ساڈا دیس اپنا نہیں، احکام بدل جاندے نے. سونے دی سیر دا اندازہ تے لاؤ جڑا پورا اس جہان نو کراس کر کے اس جہان عرشاں تے گیا تے پھر بھی اللہ اے نہیں آکھیا کہ سفر کر کے مسافر بنے ہیں، اے نہیں اعلان کیتا. تے اعلان پھر بھی یہ کیتا ہے اسرا، سونا لے سیر تے آیا ہے. کاش کے سمجھو سونا سیر تے آیا ہے. سیر دا لفظ اللہ نے ذکر کر کے دسیا ہے. سفر تھوڑا جا بھی ہوئے نا تے بندہ تھک سکتا ہے.
سیر لطف اندوزی نہیں ہوندی کہ بندہ تھکدا گھٹ ہے، کیونکہ اللہ دیاں قدرتاں نعمتاں ول توجہ زیادہ ہوندی ہے تے سیر اللہ نے ذکر کر کے فرمایا میرا نبی ہووے جن دی سیر اتنی اعلی ہے، میرا نبی ہووے جن دی سیر اتنی اعلی ہے تے جے میرے نبی سفر کیتا ہووے تے پھر سفر کسے دی سمجھ آ ہی نہیں سکتا۔ محبوب اس جہان نو چھوڑ کے اس جہان اچ گئے تاوی مسافر نہیں ہوئے، اے مسئلہ ذہن نشین فرما لو، مسافر نہیں ہوئے۔ اللہ نے اپنے محبوب دی سیر نو انہاں سارے جہاناں دی سیر کرا کے اللہ دسیا محبوب ایتھے روے تاوی دیس اوندا یہ تے جے اس پاسے آ جائے او وطن بھی میرے یار دا ہی وطن ہے، کیونکہ بندہ مسافر ادوں میں جدوں اپنا علاقہ چھڑ کے دوجے علاقے وچ جائے۔ اللہ پاک نے محبوب نو ایڈی عالی شان سیر کرا کے دسیا آ زمین بھی سونے دیئے آسمان بھی سونے دا اپنا وطن ہے۔ مختلف انبیاء دیاں امتاں ول ویکھو، ہر نبی دی امت دے لوگاں نو اللہ نے کچھ کاریگری عطا فرمائی سی۔ مثلا ایک حضرت داؤد علیہ السلام ہوئے نے پیغمبر، آپ دے زمانے دے اندر لوہار بڑے مشہور سن، معروف سن، لوہے دے اتنے انہوں نے کمالات اوزار بنائے، آلہ جات بنائے کہ دنیا ویکھ کے حیران ہو جاندی سی۔ اوتھے جڑے پیغمبر نو کلیا حضرت داؤد علیہ السلام نو اللہ نے او معجزہ انہوں نے ایسا عطا فرمایا کہ داؤد پیغمبر علیہ السلام اگر لوہے نو ہاتھ لاندے نے تے ریشم دے کپڑے انگو موم ہو جاندے، تاکہ وہ جڑے کاریگر نے نا جنہ دی مشہوری چار دانگے عالم وچے ہر پاسے زمانے وچے اونا دیاں اکھاں جھک جان نظرہ نیمیاں ہو جان بھئی اسی تے بڑے بڑے کمالات کیتے نے، پر آ جڑا داؤد پیغمبر ہے اے تے صرف لوہے نو ہاتھ لاوے تے لوہا نرم ہو جاندا ہے۔ انہاں نے اس کمال نو ویکھ کے معجزے نو ویکھ کے آپ دے کلمے پڑھے، آپ دے دین وچ داخل ہوئے۔ حضرت صالح علیہ السلام آپ دے زمانے دے لوگ بڑے بڑے کاریگر ہوئے، اتنے کاریگر نے کہ پتھراں نو اتنا اعلیٰ طریقے نال تراش دینے، کوٹھیاں بنائیاں، گھر بنائے، دروازے بنائے، کی کچھ انہاں پتھراں دا نہیں بنایا۔ جڑی دنیا ویندی انہاں آکھیا بھئی انہاں ورگا کاریگر کوئی نہیں، انہاں ورگا کمال کسی کل کوئی نہیں۔ اوتھے حضرت صالح علیہ السلام تشریف لائے، جڑے پتھران دے کاریگر لوگ سن اس قوم میں حضرت صالح علیہ السلام نے اعلان فرمایا تسی تے تراش کے بڑے بڑے وقت لا کے زمانے بیت جاندے نے تاں جا کے کسی نتیجے تے اپڑ دیو، میں اللہ دا پیغمبر ہاں تے نام میرا صالح علیہ السلام میں تے صرف انگلی دا پتھر نو اشارہ کراں گا، پتھر پھاٹ بھی جائے گا، وچوں اونٹنی بھی پیدا ہوئے گی تے کلی نہیں پیدا ہوئے گی، حاملہ اونٹنی پیدا ہوئے گی۔ تسی تھوڑا جا نا نکتہ بکھیا جا، نکتہ وچ راز کی اللہ تعالیٰ نے انہاں لوکاں دے منہ پنے جڑے پتھرانو تراش کے تے بڑے بڑے کمالات بکھاندے سن، لوگ انہاں دے قائل ہو جاندے سن، مائل ہو جاندے سن، انہاں نو مندے سن، سلامہ پیش کردے سن۔ یارو تھے جدو حضرت صالح علیہ السلام نے اینج اشارہ کیتا پتھر پھٹیا۔ ایک تے انہاں دے ذہن وچ اے نہ آوے کہ انگلی دا اشارہ پتھر نو چیر کیویں سکدا ہے، پھر اشارہ کیتا تے پھر اونٹنی باہر آئی، اونٹنی بھی او جڑی حاملہ سون والی۔ اللہ دے پیغمبر صالح علیہ السلام دی انگلی دی طاقت وے کے لوکاں حضرت صالح پیغمبر دا کلمہ پڑھ لیا، یعنی انہاں دے کمالات دا اس پیغمبر صالح علیہ السلام نے توڑ کیتا۔ ہن ایس قوم تے امت دی جدو گل آئی نا اللہ جاندا سی ایسے ایسے لوگ کر کے آئے ہیں
محبوبہ تینوں ساری کائنات کراس کرا کے اپنے کول بلا کے اے میں دس نہ دیواں جتھوں تک بھی کوئی اپڑ سکے محبوب دے قدماں نہ لگن والی خاک دا مقابلہ کوئی کر ہی نہیں سکتا۔ فرمایا سبحان الذی یسرا، او رب پاک ہے جن نے اپنے محبوب بندے نو سیر کرائی۔ سیر آپ جان دے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج دی رات کے دے کر سن، اپنے کر نہیں سن۔ اپنے حجرے مبارک سرکار ادو آرام نہیں سن پہ کر دے۔ آپ دی پھپھو جان دی بیٹی حضرت ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام اس رات آپ دے گھر تشریف لے کے آئے، اوتھے آرام پہ کر دے نے۔ علماء لکھ دینے دی وجہ کی ہے سرکار اگے اپنے گھر آرام کرن۔ آج معراج دی رات آئی ہے تے سرکار اپنے پھپھو دی بیٹی دے گھر آرام فرمان کیوں آئے؟ اس واسطے کہ نبی دا دروازہ ہوئے۔ جڑے حضرات سن رہے ہو، نبی کریم علیہ السلام دا دروازہ ہوئے جدی شان وے بے اجازت جن کے گھر میں جبریل بھی آتے نہیں، کیونکہ اگر سرکار اپنے گھر ہوندے او گھر جتھے سیدہ کائنات رہندیاں نے، او دی عظمت اے وے کہ جبریل نو دروازے تے دستک دینی پینی سی تے نبی دے آرام وچ خلل آ جانا سی تے اجازت تو بغیر جبریل اندر آ نہیں سی سکدا۔ محبوبہ کو گھر ایسا چنی جڑا ہوئے بھی قریبی ہوئے بھی کسے اپنے دا تے جبریل اجازت تو بغیر اس گھر وچ داخل بھی ہو جے تاکہ تینوں ستیاں پیاں آرام کردیاں ہویاں تیرے قدماں نو بوسہ دے کے جگاوے تے اے دسے نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا جو مزہ میں نے محمد کی تلیوں میں دیکھا۔ محبوب اپنے گھر ہوندے تے پھر دستک دینی پینی اجازت لین واسطے تے پھر محبوب دے آرام وچ خلل آ سکدا سی، لیکن محبوب دے آرام وچ خلل نہ آوے، ناز اٹھائے۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں جدو جبریل نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئے نا تو آپ دے قدمہ پاکہ تے جبریل نے اپنے کافوری ہونٹ رکھے، بوسہ دیتا، سرکار دی چشمان مبارک اکھاں کھلیاں۔ حضور نے ویکھیا جبریل، فرمایا کدھر؟ عرض کر دے نے ان اللہ اشتاقا الی لقائک یا رسول اللہ تعالیٰ تو انو ویکھنا استے مشتاق ہے، تواڈی ملاقات دا اللہ تعالیٰ مشتاق ہے۔ اللہ چاہتا ہے کہ میرا محبوب آوے تے میں اپنے محبوب نو او شانہ وکھاواں جڑیاں شانہ زمین تے رہن والے بندے اج تک جان نہیں سکے۔ نبی کریم اسلام آپ اٹھے، آپ دا شرح صدر ہویا، سینہ چاک کیتا گیا، بائی پاس اپریشن آج دے دور جنہوں سیانے ہیں فرشتیاں دے ذریعے اللہ تعالیٰ نے ایتھے بھی بائی پاس کروایا، شرح صدر کروایا جیتا ذکر قرآن کریم ہے علم نشرح لکا صدرک، محبوب دا سینہ چیریا گیا۔ حضرات اس تو بعد مسجد حرام تو سفر شروع ہویا تے مسجد اقصی تک اتھو گزر دیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بڑے بڑے کمالات ویکھے، ایک کمال دا ذکر حضور نے ایک حدیث وچ فرمایا، آقا کریم علیہ السلام نے فرمایا رأیت موسیٰ وہو قائم یصلی فی قبرہ، میں لنگدیاں موسیٰ دی قبر تو گزریا۔ گل تے تلاش کرو بچو جی، قبروں پہ نہیں جانا چاہیے، یہ قبران دے اتے نہیں نہ جانا چاہیے پھر وچ بھی نہیں جانا چاہیے۔ نبی پاک فرماندے نے میں ویکھیا، میں جدو موسیٰ دی قبر تو گزریا، نبی پاک خود ایک پیغمبر دی قبر تو گزر گیا اور نیرے گزرے نہیں، فرمایا میں ویکھیا، رأیتو میں نے آنکھوں سے دیکھا، وَهُوَ قَائِمٌ يُصَلِّي، موسیٰ اپنی قبر میں کھڑے تھے۔ موسیٰ علیہ السلام اپنی قبر
کھڑے سن یصلی فی قبر ہی آقا فرماندے نے وہ اپنی قبر وچ کھلو کے نماز پہ پڑھتے سن ایمانداری نال ایک گل مینوں تسی سمجھا دیو جڑا مردہ ہوئے وہ نماز پڑھتا ہے تے جڑا نماز پڑھے وہ مردہ ہوندا ہے موسیٰ علیہ السلام تے کھڑے بھی نے تے ہاتھ بھی بننے نے تے اپنے نبی مصطفیٰ جان رحمت دیاں اکھاں دا کمال تے ویکھ انی سپیڈ چ لنگدیاں موسیٰ دی قبر دے اندروں چاتھی مار کے ویکھ لیا ہے آ قبر بھی موسیٰ دی ہے تے وچ ہین بھی کھلوتے تے پڑھدے بھی رب دی نماز نے پہ یار جیڑا نبی زمین دے اتے گزر دیاں زمین دے تھلڑے حالات جان سکتا ہے اج بھی آلے سنت دا عقیدہ ہے اوہ نبی زمین دے تھلے آرام کردیاں زمین دے اتلے حالات بھی جان سکتا ہے بلکہ ساڈا عقیدہ ایمان ہے وے اسی بڑے پیار نال آنے ساڈا عقیدہ آلے سنت دا بڑا پیارا ہے اسی آنے ہونے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے میں چلدا چلدا مسجد اقصی وچ پہنچ گیا رستے وچ موسیٰ علیہ السلام نو میں گزردیاں قبر وچ ویکھیا حضور فرماندے نے جدوں میں مسجد اقصی وچ پہنچیا میرے جان تو پہلا موسیٰ اوتھے استقبال واسطے کھڑے نے حضور معراج دی رات موسیٰ علیہ السلام نو مسجد اقصی وچ بھی ویکھیا حضور فرماندے نے جدوں مسجد اقصی تو نکلیا آسمان ول جدوں چھواں آسمان آیا پھر بھی ویکھیا اگے پیغمبر موسیٰ علیہ السلام کھلوتے ہوئے نے حضرات بندے آندے نے ادا مطلب اے موسیٰ پیغمبر علیہ السلام دی نبی پاک نالو رفتار تیز ہے میں کیا نانا اے تے من لے نبوت دی رفتار بڑی تیز ہے نبی اگر قبر تو گزرن موسیٰ وچ نظر آن اوہی نبی جدوں مسجد اقصی وچ جان پھر مسجد اقصی وچ موسیٰ پیغمبر پہلو نظر آندے نے پھر حضور جدوں بلندی ول جاندے نے چھویں آسمان تے جاندے نے موسیٰ کلیم اللہ علیہ السلام تاویں پہلا نظر آندے نے نبی پاک علیہ السلام دے غلاموں اے عقیدہ اپنا درست فرما لیا جے نالے اپنے دل جگہ دیا جے میرے نبی دا جوڑ اللہ بنایا ہی کوئی نہیں میرے نبی دا کوئی بھی مقابلہ اللہ نے بنایا ہی کوئی نہیں اے موسیٰ پیغمبر علیہ السلام نے جنہ اقصی دے وچ پیچھے صفا وچ کھلو کے ہاتھ بن کے محمد نو من کے حضور دے پیچھے نماز پڑھیے تو نتیجہ اے نکل دائے اگر پیچھے کھلون والا مقتدی نبی او دی رفتار نہیں آلائے پھر نبیاں دے امام مصطفیٰ دی رفتار کنی آلہ ہوئے پھر نبی پاک علیہ السلام دی رفتار کتنی شان والی ہوئے گی آلہ ہوئے گی تسی سوچ رہے ہوگے پھر موسیٰ پیغمبر پہلا کیوں ٹر جاندے سن ایدی بھی وجہ علماء صوفیاء نے لکھی ہوئی ہے اے موسیٰ کلیم اللہ علیہ السلام ہو سن جڑے کوہ دور تے رب دی بارگاہ وچ عرضاں کر دے رہنے یا اللہ میں تیرے نال گلاں کرنا وا کلام کرنا وا تیریاں گلاں سننا وا آواز سننا وا یا اللہ میرا دل کر دے اکھاں میریاں ہون دیدار تیرا ہو جاوے اللہ ارشاد فرمایا لن ترانی اے پیغمبر موسیٰ علیہ السلام
तुसां मैनू वेख नहीं सकदे, तुसी मैनू वेख नहीं सकदे। या अल्लाह कोई वेख सकदा भी है कि नहीं? अल्लाह फरमाया कायनात च कोई ऐसी अख बनाई नहीं जिहड़ी दुनिया विच रह के मैनू वेख सके, पर एक अख ऐसी बनाई है वजूद मुहम्मद दा वे, ओदे विच माज़ाग दे काजल वाले डोरे रख छड़े ने। मूसा लखां वारी आके गल कर ले, मैं मुहम्मद नू वेना, मुहम्मद मैनू वेंदा। मैनू मुस्तफा तो इलावा कोई वेख नहीं सकदा। सूफिया फरमांदे ने मूसा कलीमुल अलैहिस्सलाम ते अल्लाह करीम ने अनवारो तजल्लिया दी एक छोटी जी नूर दी तजल्ली डाली है, पर मूसा अलैहिस्सलाम बेहोश हो गए। 40 दिन होश नहीं आया। ए चा पूरा करन वास्ते अल्लाह ने इख्तियार ते ताकत ते शान अता की थी। जिथे मेरा नबी मिराज दी रात आवेगा, मूसा पहला जाके जियारत तू करी, अक्सा विच भी पहला जाई जियारत तू करी, 6वें आसमान ते आउण तो पहला जाके जियारत तू करी। जदों हुजूर रब नू वेख के वापस आए ने, 9 बारी मुलाकात ते जियारत हुई है। सूफिया फरमांदे ने वजह ये कोहे तूर ते रब नू वेख नहीं सकिया। बार बार हुजूर तो पहला आके हथ बन के जियारतां कर कर के मैं ओ मुखड़ा ना वेख लवां जिस चेहरे विचों रब दे जलवे नजर आउंदे ने, जिस चेहरे विचों अल्लाह दियां शानां दे मज़र नजर आ रहे ने। ओही नबी करीम अलैहिस्सलाम जदों अक्सा विचों आसमान वाल शुरू फरमाया सफर, बुराक दे सवार ने पहले आसमान ते गए। आसमानां दे भी अल्लाह दरवाजे बनाए ने। पहले आसमान ते गए जिहड़ा दरवाजा है, जिबरील ने दस्तक दी, दरवाजा खोलो। अंदर वाले फरिश्ते दी आवाज आई, ये कौन है? फरमाया मैं जिबरील हां। लेकिन जिबरील तुहाडे नाल कौन है? इस जुमले नूं ना मोहब्बत ना समझे। फरिश्ता हाले दरवाजा नहीं खोल रहा, हालांकि फरिश्तियां दे सरदार जिबरील अमीन ने, लेकिन जो जिबरील दस रहे ने कि मैं जिबरील हाँ, तो दरवाजा तो खुल जाना चाहिए सी, दरवाजा तो खुलना चाहिए। फरिश्ते ने दरवाजा नहीं खोलिया। मैं हदीस पाक दे विचों एक गल सुना रहा। फरिश्ते ने दरवाजा नहीं खोलिया, उल्टा एक सवाल होर कीता है, जिबरील तू ते आए पर तेरे नाल कौन है? पर दसना तेरे नाल कौन है? जिबरील फरमांदे ने फरिश्तियों दरवाजा खोलो, अज अरशा ते फरशा दा राही आमीना दा लाल आया वे। अज मुस्तफा करीम अलैहिस्सलाम आए ने। जदों हुजूर दा नाम पाक लिया गया, आसमान वाले फरिश्ते ने पहला दरवाजा खोलिया। दरवाजा हुजूर दे नाम ते खुलिया। रहमतां दा बूहा हुजूर दे नाम ते खुलिया, हुजूर दे नाम ते खुलिया। मैं एक बड़ा सोहना जा जुमला पढ़ना चाहना, तवज्जो यकीनन सारे अहबाब फरमा रहे हो, पर मैं फिर भी चाहना जाया ना हो जाए। यारो दरवाजा खुलदा है पिया हुजूर दे नाम दा सदका। यारो सुनियो तुहानू मुबारक होवे। दुनिया ते इत्थे एवें चली हुई है, सुन्नी एवें ही हुजूर दे नाम दे नारे मार रहे ने, लब्बैक या रसूल अल्लाह आखी जा रहे ने, या मुहम्मद या रसूल आखी जा रहे ने। मैं क्या सुनियो तुहानू ते आदतां पईयां होईयां ने, इत्थे बह के भी नबी दी शान दा नारा मार दे हो तां भी रहमत दा बूहा खुल जांदा है। जदों हशर दा मैदान लगा होएगा, सुनिया अपनी आदत दे मुताबिक हुजूर दा नां दा नारा मारना है, जनता दे दरवाजे अल्लाह ओथे भी खोल छड़ने, ओथे भी दरवाजे खुल जाने ने। एदा मतलब वे जिबरील कह रहे हैं मैं आया, दरवाजा नहीं खुलिया। फरमाया कौन नाल आया है? नाल नबी करीम अलैहिस्सलाम आए ने, ज़हरा पाक ते बाबा जानी आए ने। दरवाजा खुलदा है पिया,
یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے یہ نام محمد۔ سارے آکھیا جے صلی اللہ علیہ وسلم۔ آؤ مسلمان بھائیو، پہلے آسمان تے گئے، دروازہ کھلیا، اتھے بھی ایک نبی دی زیارت ہوئی، ملاقات ہوئی، انہاں نے مرحبا کیا۔ دوجے آسمان تے دروازہ کھلیا، تیسرا، چوتھا، پنجواں، چھےواں، ستویں آسمان تو جدوں کراس کیتا، جبریل امین علیہ السلام نبی پاک علیہ السلام دے نال نال چل دے جا رہے نے، چل دے جا رہے نے۔ اے حضور دی معراج سنا رہے ہیں۔ جدوں سدرہ دے مقام تے پہنچے، بڑی مشہور گل ہے، ہر بندہ جاندا ہے، پر حصول برکت واسطے جملہ بھی ضرور تلاوت کراں گا۔ اے جبریل نے ہاتھ بن لے، آقا میری ایتھوں تک ہی رسائی ہے، ایتھوں میں اگے نہیں جا سکدا، اس تو اگے میں نہیں جا سکدا، اس تو اگے میں نہیں جا سکدا۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، تو تے میرے دادے ابراہیم نو آگے جاندیاں بھی آکھیا سی، اے جبریلا تو میرے دادے ابراہیم دے کولو دمی آکے آکھیا، ابراہیم کوئی آرزو ہووے میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا۔ جبریل تو اوتھے دعویٰ کیتا سی، میں اوتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکدا۔ اے جبریل ایتھے آکے پیانے میں ایتھوں اگے جا ہی نہیں سکدا۔ اودو میرے دادے ابراہیم نو پوچھیا سی کہ تُس تہاڈی آرزو ہووے، تمنا ہووے، میں رب دی بارگاہ وچ پیش کر دیاں۔ اج میں تینو جبریل پوچھ رہا، تیری کو تمنا ہووے مینوں دس دے، کیونکہ میں اتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکتا، میں اتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکتا۔ جبریل نے ہاتھ بننے عرض کیتی، سونیا اللہ دی بارگاہ وچ جا کے میری تمنا اے وے، حشر دا دہاڑا ہووے، قیامت دا دن ہووے، حشر دا میدان لگا ہووے، سونیا جدوں تہاڈی امت دے لوگ آ جان، پل صراط تو گزرن لگن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر میں بچھا دیواں، پر میں بچھا دیواں، نوری پرانو تھلے بچھا دیواں، سونیا تیری امت دے گناہگار میرے پیراں تے میرے پراں تے پیر رکھ کے پل صراط تو خیر نال لنگ جان۔ جبریل نو کنا پتہ ہے نبی نو راضی کرن دا نسخہ کیڑا ہے؟ ہر باپ اپنی اولاد نال پیار کر دے، کوئی غیر بندہ تواڈے سامنے تواڈے پتر دا متھا چومے، تعریف کرے، محبت دا اظہار کرے، تانوں چاہ چڑھے گا۔ یہ حقیقت ہے، پیار آئے گا، محبت ودے گی۔ میرے سامنے میری اولاد دے نال پیار کر رہے آئے، ہزاراں باپاں دا پیار اکٹھا کریے، جیڑا پیار نبی اپنی امت نال کر دے نے اوندا مقابلہ پھر بھی نہیں ہو سکتا۔ جبریل نو کڈے رازاں دا پتہ ہے، کہندا ہے سونیا اے ماں زاغ دے کاجل والیا، اللہ دی بارگاہ وچ میری تمنا رکھ دیا جے، جدوں پل صراط تو تواڈے امتی گزرن، حضور لڑ کھڑان گے، پریشان ہون گے، پیر پھسلن دے خدشے ہون گے، اے سونیا اللہ مینوں اودوں اجازت دے دے وے
میں پر بچھا دیواں تہاڈی امت میرے پراں تے ٹر کے لنگ جاوے گزر جاوے خیر نال گزر جاوے نبی نو پیار آیا اے میری امت دا درد ہی نہ لے کے آیا ہے لوگوں نکتہ سنیا جے پیغام سنیا جے جن نے رب نو راضی کرنا ہے اور رسول نو راضی کرے جڑا چاہتا ہے رسول اللہ راضی ہو جائیں اور رسول اللہ دی امت نال پیار کریا جے رب بھی راضی ہے رب دا رسول بھی راضی اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی ہے جبریل پیچھے رہ گئے جبریل پیچھے رہ گئے لیکن نبی پاک نے جڑے نالین پاک پائے نے اللہ ارشاد فرمایا سنے جوڑیاں ہی ہونا سنے جوڑیاں ہی ہونا سنیا نالین نہیں اتارنے انہاں نو پاک ہی ہونا ہے اے صرف نالین پاک دی شان سنو سنیا نالین سمیت ہی ہونا ہی جوڑیاں سمیت ہی ہونا ہی جبریل پیچھے رہ گیا جوڑے آگاں ٹر گئے وجہ لبو وجہ صوفیاء فرماندے نے جڑا نبی دے نال ساواں ہو کے ٹرے او پیچھے رہ جاندے جڑا قدماں نال لگ جائے او توڑ تک جاندا ہے او توڑ تک جاندا ہے اللہ اکبر نال ایک اور پیار دا جملہ تلاوت کر دیاں توجہ احباب جبریل عرض کیتی حضور ایتھوں اگے گیا تے سڑ جاواں گا حضور میں ایتھوں اگے گیا تے سڑ جاواں گا نالین کیوں نہیں سڑے اللہ اکبر جبریل عرض کر دینے سنیا ایتھوں اگے میری اوقات نہیں حیثیت کوئی نہیں حضور میں اس تو اگا نہیں جا سکدا اگر گیا تے پر جل جان گے سڑ جان گے اللہ اکبر کبیرہ اے اوہی نبی نے ایک دن نبی پاک علیہ السلام اپنی پیاری بیٹی حضرت فاطمہ زہرا سلام اللہ تعالی علیہ دے گھر چل کے آئے ویکھیا سیدہ پاک تندور ابالیا ہوئے آٹا گنیا ہوئے روٹیاں لا رہیاں نے نبی پاک علیہ السلام نو بڑا چاہیا بیٹی دا متھا چمیا بیٹیاں نال پیار کنوں نہیں ہوندا لیکن باپ پیار دا اظہار گھٹ کردا ہے اے نبی دی سنت ہے بیٹیاں دے نال محبت دا اظہار کرنا حضور قریب گئے حضور نے فرمایا اے میری پیاری بیٹی میں بھی ایک روٹی لانی ہے نبی پاک علیہ السلام نے انج کر کے روٹی تندور چلا دیتی حضور لا کے اندر حجرے پا کے چلے گئے کھانا کھا لیا روٹی ویچی لگی ہے تے کچی ہے پکدی نہیں پئی اللہ اکبر کبیرہ کنا وقت سرکار نے آپ دے گھر دے اندر گزاریا جدوں سجدہ پاک نے جان لگیاں عرض کی تھی ابا جان جڑی روٹی تساں لائیے ہلے تک تندوروں نو پکایا کوئی نہیں اونجی کچی دی کچی نال لگی ہوئی ہے نبی پاک نے مسکرا کے فرمایا اے فاطمہ زہرا گل سن لے اے تے دنیا دی آگے جڑی میرے ہاتھ نال شے لگ جائے دنیا دی آگ نہیں پئی ساڑ دی ایتھے اگر حشر دی آگ بھی آ جاندی اینو تاویں نسی ساڑنا وجائے وے آگ ساڑے کیوں ہاتھ محمد دا لگ گیا پیار نہ کہہ لو ہاتھ مصطفیٰ دا لگ گیا ہے یارو جنوں ہاتھ مصطفیٰ دا لگ جائے دنیا دی اگ بھی نہیں ساڑ سکدی دوزخ دی اگ بھی نہیں ساڑ سکدی اپنی عقیدت کیونکہ اس ٹائم میری طبیعت او محبت پھیلی ہوئی ہے میرا دل کردا ہے اسی ایتھے گل کر کے اگے جائیے یارو اسی نبی پاک دے دامن مبارک نو ڈائریکٹ ہاتھ نہیں لا سکے پر عقیدہ ایمان وے
حضور دے پیار نو اپنے سینیاں تے دلاں وچ بٹھا کے سما کے جدوں حشر دے دیاڑے جاواں گے اگر آرڈر ہو بھی گیا دوزخ دی اگ ول سرکار اشارہ کر دین گے سفارش فرما دین گے آکھن گے یا اللہ اے او میرے امتی نے جڑا میرا ذکر سن کے اکھاں وچ اتھرو بہاندے رہنے اور دنیا وچ رہ کے پیار تے محبت نال نعرہ مار دے رہنے انج آندے رہنے دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ آنکھو جنہوں نے پیار آیا آنکھو ذرا حضور دی بارگاہ کیونکہ رسول پاک سے دیکھا کوئی خاموش نہ روے ایک باری ضرور آکھیا جی کیونکہ رسول پاک سے دیکھا انج حقیقت وے اسی جننے گناہ کیتے اینے گناہ گارا اینے سیاکارا میں اگر ممبر تے بیٹھا تے میں بھی غلط فہمی دا شکارا میں نیکا ہر بندہ جتھے جتھے آوے اپنی اپنی غلط فہمی دے اندر مبتلا خدا دی قسمیں ساڑھے کل کوئی نیکی نہیں ایسی نیکی موجود نہیں جڑی اللہ دی بارگاہ وچ اسی بطور سفارش رکھ سکیے ہو سکتا ہے ہر نیکی جدے اتے سانو مان ہووے فخر ہووے چاہے ہووے ادھروں رد کر دیتی جاوے پر ایک شے ایسی ہے جڑی رد نہیں ہو سکتی زہرا پاک دے بابا دا پیار ہے جنہوں اللہ بھی رد نہیں کرے گا سارے پیار نہ کہو سبحان اللہ یقین کرے آجے اگر قیامت آلے دن میں ساڑھی نجات ہونی ہے تے سونے دے صدقے نال ہونی ہے یقین ہے نا ساڑھا سونے دی صدقے نبی پاک دے صدقے دے نال ہونی ہے اوتھے اساں اچھل اچھل کے آنے میں نے ہر جرم کیا جانے جانے سے میں نے ہر جرم کیا جانے جانے سے ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے میں نے ہر جرم کیا جانے جانے سے ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے ایسے حالات نہ تھے کہ میں جاتا جنت ایسے حالات نہ تھے کہ میں جاتا جنت بچ گیا نار سے میں تیرے فرمانے سے میں نے ہر جرم کیا جانے انجانے سے ہر خطا معاف ہوئی تیرا بن جانے سے۔ نبی کریم علیہ السلام اگر آٹے نو ہاتھ لا دین اگ انہوں نہیں ساڑ دی، اگ انہوں نہیں ساڑ دی۔ جبریل کدی دامن نو پھڑ لیندا، دامن نو پکڑ لیندا تے انہوں بھی اگ ساڑنا کوئی نہیں سی۔
جڑا نبی دے جوڑ نال تڑے نبی دے نال ساواں ہو کے چلے پیچھے رہ جاندا ہے، جڑا نبی دے قدماں نال لگ جائے توڑ تک جاندا ہے۔ آخری گل ہے چونکہ وقت مکمل ہو گیا ہے، ایک عشق دی گل سن لو نالے مسئلہ بھی حل ہو جائے۔ حضرت شیخ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ دے کولوں بندیاں نے پوچھیا بابا جی سانو دسو اے حضور رات دے تھوڑے جے حصے وچ آسماناں دے دروازیاں تو گزر کے سدرہ کراس کر کے سارا کچھ کائنات نو کراس کر کے اللہ دی بارگاہ وچ گئے، جنتاں ویکھ کے آئے، دوزخ دا مشاہدہ کر کے آئے، ساری کائنات دا مشاہدہ کر کے آئے، سانو سمجھ نہیں ہوندی، ایسا ہو ہی نہیں سکدا۔ آپ نے فرمایا ایس حجرے دا دروازہ کھولو، مینوں اندر کرو، بارو تالے لا دیو۔ انہاں انج کیتا، شیخ نجم الدین کبریٰ اندر تشریف لے گئے، باروں کنڈیاں لائیاں، پختہ تالے لا دیتے گئے، تالے لا کے پیچھے مڑے شیخ نجم الدین بار نے شیخ نجم الدین بار کھلوتے ہوئے نے انہاں آکھیا ایک ہی وجہ ہے۔ آپ نے فرمایا تانوں میں سمجھ نہیں پیا ہوندا، میں سمجھ نہیں آ رہا۔ ایک لمحہ گزریا تے شیخ نجم الدین اتھوں بھی غیب نے، بندے آمدے نے ہن کدھر گئے ہو؟ اندروں آواز آئی میں تے اندر ہاں، میں تے اندر کھڑا ہاں۔ تھوڑی دیر تو بعد آپ نے باہر تشریف لے کے آئے، گلی دے وچ کھڑے نے، انہاں ویکھیا پھر حیران ہو کے آندے نے کدی اندر ہوندے ہو کدی باہر ہوندے ہو، پر تالے بھی لگے نے، کمرہ بھی باندھے، دروازہ بھی باندھے، کیویں اندر تے باہر آندے ہو پے؟ شیخ نجم الدین کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ و رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جملہ سنیا جے، اے تقریر دا لب لباب بھی ہے، نالے معجزہ معراج مصطفیٰ تے عظیم نکتہ ہے۔ آپ نے فرمایا لوگو میں تے ادنا جا نجم الدین کبریٰ واں، میں اندر آ رہا تے باہر آ رہا، توانوں اے میری ولایت سمجھ نہیں آ رہی، میری کرامت نہیں سمجھ آ رہی، اے دور دی گل نہیں، او تے بڑی دور دی گل ہے، اے جبریل دی گل نہیں، او تے حضور دی گل ہے، اے تے نبی دا ایک ادنا جا ولی، دروازے کھلن تو بغیر، تالے کھلن تو بغیر باہر بھی آ سکدا وے۔ اسی طرح نبی اپنی شان دے مطابق بغیر دروازے کھلیوں جا بھی سکدا ہے، زمین تے آ بھی سکدا ہے۔ نبی کریم علیہ السلام آپ معجزہ معراج اللہ نے انہاں لوکاں دے جواب وچ بھی اے بھی حکمت علماء لکھی، وجہ ایسی کہ لوکاں آکھنا اسی چند تے اپڑے تے محبوب تینوں پوری کائنات قدماں دے تھلے رکھا کے اپنے کول بلا کے دساں گا، چند تے اپڑن والے ہور نے، رب دے کول جان والے ہور نے۔ اگلے جمعے زندگی رہی تے انشاءاللہ جڑے مشاہدات نبی کریم علیہ السلام کر کے آئے سن انہاں مشاہدات نو انشاءاللہ ذکر کرنا ہے کہ حضور نے کیڑی کیڑی حالت ویکھی، کیڑی کیڑی امت دے لوگ، کیڑی کیڑی قوم دے کی حساب کتاب ویکھے، اے ساڈے واسطے بہت لائحہ عمل ضروری ہے۔ تو خدا را آخر تے میں ایک چھوٹا جا مسئلہ ایک منٹ تواڈے سامنے رکھنا، ہر جمعے ساڈی ساریاں دی پکی روٹین بن گئی ہے، اسی جمعے دی جماعت ہوندی ہے جڑی دو فرض وہ پڑھ کے سارے ہی ٹر جانے کرن۔ آپ حضرات نو پتہ ہے پیچھے اجے نماز کنی پئی، اجے 4 سنت موقدہ رکعتاں، 4 رکعتاں ثبوتیاں پئیاں نے، اسی او نبی دی سنت ہے تے رخ موڑ کے اسی او پہ جانے، اس تو بعد 2 سنت موقدہ ہور نے، اس تو بعد 2 نفل نے، اس ساری نماز اسی کدے سپرد کر کے پہ جانے ہیں؟ اللہ تعالیٰ ہمت دیتی، غسل کیتا، وضو کیتا، کپڑے پائے، خوشبو لائی، ٹھنڈ وچ چادراں لے کے آ گئے، بھی سارا کچھ اینڈ تے انج چولی ساٹی نہ جایا کرو۔ ہر جمعے یقین کرو، میرا دل کردا کہ دن میں کیمرہ لوا کے نا مسجد دے دروازے اگے
سارے دی ویڈیو بنا کے ایتھے سکرین لا کے میں اگلے جمعے بکھاواں کیا تسی کی پہ کر دے ہر جمعے دی روٹین ہر جمعے ایک دے نہیں کسی دی کوئی مجبوری ہے وہ وکری گل ہے خدا را اے روٹین نہ بناؤ عادت نہ بناؤ نبی دی سنت نو سینے نہ لاؤ تے جڑی نماز پیچھے ہے کم از کم وہ پوری کر کے جاؤ اللہ ہمت دیتی سی آئے سو توڑ آئے سو تے اس واسطے نماز نو مکمل کر کے جایا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے